بابا جی دا مختصر تعارف ابتدان کرانا پینا ہے. جو ناچیز نے پڑھیا ہے آپ معمولی شخصیت نہیں، بہت عظیم شخصیت نے. مطالعے کرن تو بعد جا معلوم ہویا ہے کہ کتنے عالی شان بزرگ نے. آپ دا زمانہ شریف سیدنا شیخ عبد الحق محدث دہلوی دا ہے. شیخ عبد الحق محدث دہلوی آپ بھی 10ویں اور 11ویں دوویں صدیاں پائیاں اور انہاں بزرگاں نے بھی دوویں صدیاں پائیاں. اسم شریف انہاں دا شہاب الدین ہے. ابا جی انہاں دا نام محمد مشہور میرا موج دریا بخاری. وہ انہاں دے والد گرامی نے. انہاں دے والد صاحب بخاری سید اور یہ بھی بخاری سید نے. بخاری سادات دا ہندوستان دے اندر سلسلہ شجرہ سید جلال الدین بخاری اوچوی رضی اللہ تعالی عنہ شیخ المشائخ تک پہنچتا ہے. اوچ شریف بہاول پور دے علاقے دے اندر جنوں اولیاء دا شہر مدینہ آکھیا جاندا ہے. اوتھے آپ دا دربار شریف ہے. سید جلال الدین بخاری سرخ پوش رضی اللہ تعالی عنہ انہاں دے حالات شریف ناچیز مکمل بیان کر چکے ہیں ایک موضوع دے اندر. سرخ پوش آپ بخاری سید ہندوستان دے تمام بخاری سید اپنا نسب نامہ اتھوں لیندے نے. انہاں دے بیٹے صاحبزادہ سید احمد کبیر رضی اللہ تعالی عنہ انہاں دے اگوں لخت جگر شیخ المشائخ سیدنا مخدوم جہانیہ جہاں گشت رضی اللہ تعالی عنہ جنہاں نے پوری دنیا روئے زمین ربع مسکو جہاں پر کائنات بستی ہے انسان وسدے نے وہ ساری خدائی دی پیدل سیر کی تھی اور سیر کر کے ہر علاقے دے ہر ولی اور عالم دے کولوں نہ فیض پایا. انہاں نو تاں کر کے جہانیاں جہاں گشت تاں کہندے نے انہاں جہان ہی پھر چھڑیا سارا. سید جلال الدین بخاری رحمہ اللہ تک 9 واسطیاں نال میرا موج دریا بخاری پہنچدے نے. آپ دا سلسلہ 9 واسطیاں نال 9واں بزرگ آپ دے جلال الدین بخاری نے اور جنہاں دے عرس چائے انہاں دے 10ویں بزرگ 10ویں او سید جلال الدین بخاری وہ چاڑے نے. توجہ ہے. انہاں نو اللہ جل شانہ نے انہاں دے والد گرامی نو یہ خاندان سارا موروثی ولایت اور موروثی عظمت انہاں دے کول موجود سی. اللہ تعالی نے ہر دولت وراثت وچ رکھی. یہ جماندرو ولی سن اللہ دے پیارے سن. انہاں دا لقب شریف لقب انہاں دا جڑا مشہور ہے نہرا. لغت دی کتاب وچ ویکھیا لکھیا سی نا ہرا نون الف نا نال پڑھیا جاندا ہے تخفیف نال نہرا
نہرا دا معنی لکھیا لغت والیاں شیر، تو آپ نو کیوں شیر آکھیا جاندا ہے؟ نہرا لقب کیوں پیا؟ مولانا محقق لاہوری، مورخ لاہوری، مفتی غلام سرور قادری رضی اللہ تعالی عنہ، خزینۃ الاصفیاء فارسی اصل کتاب میرے کول ہے، افغانستان دا بہت قدیمی چھاپا، جہدے وچوں میں جناب دے حالات شریف اور آپ دے والد گرامی دے حالات شریف پیش کرتا ہوں۔ توجہ ہے سونا، اللہ اکبر و کبیرہ۔ آپ نہرا لقب نال ملقب کیوں ہوئے، معروف مشہور کیوں ہوئے؟ آپ دے زمانہ شریف دے اندر ایک عجیب بادشاہ سی، پنجاب دا حاکم، آپ دے زمانہ شریف دے اندر پنجاب دا ایک حاکم سی۔ آپ دے والد گرامی جڑے سن سیدنا موج دریا بخاری رضی اللہ تعالی عنہ، آپ اکبر بادشاہ دے دور وچ ہوئے۔ اکبر بادشاہ نو ایک علاقہ فتح نہیں سی ہو رہا، تو بابے موج دریا بخاری سرکار دی دعا شریف نالوں فتح ہویا، وہ خوش ہویا، انہیں پٹیالہ دے اندر بہت جائیداد آپ نو دتی، بہت ہی جائیداد دتی۔ اس لیے وہ اپنا خبیث دین الہی جنوں وہ کہندا سی، اکبر نہیں سی ظاہر کیتا انہیں، بابے ہوراں دعا فرمائی، انہوں فتح نصیب ہوئی، انہیں بہت بڑا رقبہ آپ دے نام کیتا۔ آپ نے فرمایا ناچیز دے 3 جگہ تے لنگر چلن گے، وہ واقعی 3 جگہ تے لنگر چلے، چوینڈ، لاہور تے پٹیالہ۔ یہ بابا موج دریا بخاری سرکار رضی اللہ تعالی عنہ دا دور وہی ہے، اور لگتا اسی طرح ہی ہے کہ اکبر یا ہو سکتا ہے او دا بیٹا اس دا بیٹا جہانگیر او دا دور ہے۔ بہرحال پنجاب دا حاکم ایک سید سن شیر شاہ دے نام تے، توجہ ہے، سید سن حاکم پنجاب سن شیر شاہ دے نام تے، نا انہاں دا شیر شاہ سی۔ انہاں نو خبرے کی وہم پہ گیا، وہ سجدہ دے متعلق ایک انہاں ذہن بنا لیا کہ 3 چیزاں میں رکھنا، جیڑا انہاں تیناں وچوں بچ نکلیا سید ہونا ہے، بغیر امتحانوں میں سید نہیں رہن دینا، جیڑا بھی ہوئے گا چک جیلے سٹاں گا۔ یہ لوگ ایویں جھوٹے سید ہونے دے دعوے کر چھڑدے نے، لہذا میں امتحان کراں گا تے سید رہن دیاں گا، جیڑا امتحان وچ کامیاب ہوئے گا انہوں سید مناں گا، جیڑا نہیں ہوئے گا انہوں سزا پاواں گا، انہوں سید میں نہیں منن لگا۔ وہ حاکم صاحب جڑے سن ہے آپ سید سن تے شیر شاہ انہاں دا نام سی، انہاں نوں یہ خیال شریف آ گیا کہ سید بغیر امتحانوں نہیں چھڈنا،
کوئی بھی سید ہونے دا دعوی کردا سی تے انہاں نے ایک عجیب کام کر چھڑیا. انہاں 3 چیزاں بنائیاں. ایک تے شیر لیاندا پنجرے چ تاڑ چھڑیا. جیڑا کہندا سی سید آ اونوں شیر دے اگے سٹ دیندے سن. فرماندے سن جے بچ نکلیا تے سید نے، جے کھا گیا تے پھر جان چھٹی. دوسرا انہاں کام یہ کیتا، لکڑ دا تیر تے لوہے دا سنگل. لوہے دا سنگل ٹنگیا، لکڑ دا تیر رکھیا. لکڑ دے تیر نال لوہے دا سنگل توڑنا ہے. توڑ لیا تے سید نہیں توڑیا تے جھوٹا ہے، چل پھر چل جیل نو موج کر. تیسرا عمل انہاں یہ رکھیا کہ تنور تا کے رکھیا اگ دا. جنہیں سید ہون دا دعویٰ کرنا ادھروں بچنا تے ادھروں بچنا تے ادھر 3 تھاواں وچوں امتحان وچوں گزاردے سن تے تاں سید مانتے سن تے رہن دیندے سن. نہیں تے خیر نہیں سی ہوندی. پنجاب دے علاقے دے سید تے اک گئے بھی یار بن کی گیا سانو. ہن باقی خدا دی قدرت ہن سارے ضروری نہیں کہ اللہ تعالی سارے سجدہ نال ایڈی شان ظاہر کرے، سارے سجدہ واسطے ایڈی شان ظاہر کرے، کوئی ضروری نہیں. ہاں جی اللہ تعالی دی حکمت ہے. تو اس ذات کریم نے سجدہ نو محفوظ کرنے واسطے تے پردہ کجن واسطے اس ذات شریف نے بابا شہاب الدین نہرا سرکار نو پٹیالے وچوں الہام کیتا. پنجاب جاؤ اوتھے سجدہ نو تنگ کردا ہے حاکم سید آپ تے تنگ کردا ہے، ذرا جا کے تے سجدہ دی چھاں بن جاؤ. جا سجدہ دا پرچھاواں دے سایہ بن جا. انہاں واسطے امن تے رحمت دا سامان بن جا. بہت پریشان کردا ہے سجدہ نو. آپ اتھوں چلے چوینڈے چوسلے. ہن اے مینوں نہیں علم چوینڈی وہی چوینڈا ہے جنوں شکرگڑھ دے نال ہاں جی نارووال دے ضلع چوینڈا کہندے نے یا کوئی ہور چوینڈیا. بہرحال نام کتاباں وچ ایویں ہی لکھیا ہے. سرکار نو پتہ لگا کہ وہ شیر شاہ حاکم پنجاب جڑے نے وہ رہے نے چوینڈ شہر. سرکار اوتھے گئے، اللہ دے بھیجیاں گئے جی. اللہ سونے دل وچ الہام کیتا. اللہ سونا نبیاں نال وحی نال رابطہ رکھدا ہے تے ولیاں دے نال الہام نال رابطہ رکھدا ہے. توجہ ہے. نبیاں نال وحی نال رابطہ رکھدا ہے تے اپنے ولیاں نال الہام نال رابطہ رکھدا ہے. تے سرکار نو الہام ہویا پہنچے اوتھے تے سید پریشان ہوندے نے. آپ ٹر پئے چوینڈ پہنچے سیدھا اوتھے چلے گئے جتھے شیر تڑیا سی پنجرے وچ. آپ جا کے پنجرے دا بوہا کھول کے پنجرے دا بوہا کھول کے آپ فرماندے نے کنڈ دے ہاتھ مار کے چنگا شیر پنجرے وچ پڑیا کھڑا ہے تو شیر کا یہ تیری شان دے خلاف ہوے شیر دے روے پنجرے تیری شان دے خلاف. کنڈ دے تھپی ماری جنگلے دا بوہا کھولیا فرمایا پراؤ جا جتھے موجاں لے اج تو بعد آزاد. ہن تیر دے سنگل والی شے گل سی. اپنے آپ گئے تیر چکیا سنگل لوہے دے نو ماریا توڑ کے لکڑ دے تیر نال لوہے دا سنگل لکڑ دے تیر نال اور سٹیا. خبر شیر شاہ رحمہ اللہ تک پہنچ گئی. سرکار اوراں نو بلایا کہن لگا سرکار
تواڈے سید کھڑے ہون دا پتہ تے لگ گیا ہے، پر آخری امتحان بھی حالے رہندا ہے۔ وہ آندا آپ فرماندے نے کیڑا عرض کردا سونیا، اگ دا تنور ہے، او دے وچ جانا پینا ہے، جے خیر نال بچ گئے تے سید ہوو گے۔ آپ جدو پٹیالے وچوں ٹرے سن، اس لیے محمد رفیع نام دا لوہار آہنگر لوہار نال لے کے ترے سن۔ آپ انہوں فرماندے نے محمد رفیع اٹھ، آ میرا رومال ہے، آ میرا رومال پھڑ لے تے جا تنور جدو اگ دے سامنے ہوئے آکھی آکھی یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، جاندے آکھی نی اگے ابراہیم دوتے ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا۔ محمد رفیع لوہار حضرت در رومال لے آئے، رومال نو نسبت بابے شہاب الدین نہرے نال ہوئی، رومال نو نسبت بابے نال ہوئی تے رومال نال نسبت لوہار نو ہوئی۔ آپ نے لوہار کو رومال دیتا ہے، خود نہیں گئے، پتہ لگ جاوے تو تے آکھنا ہے شیر شاہ سرکار تو سجدہ دا امتحان لینا، اگ سید نہیں جاوے، نہ جاوے، جاوے گا تے سڑے گا نہیں، جاوے گا تے سڑے گا نہیں۔ لے اساں تینوں وکھا دینے ہیں، سید جنوں کپڑا دے دے گا انہوں بھی اگ نہیں ساڑ سکے گی۔ سید دی نسبت جتھے سچی قائم ہو جانی ہے وہ بھی اگ تو محفوظ ہو جاوے گا۔ بابا محمد رفیع لوہار صاحب تنور دے جا نال جا کے یہ ہوئی آیت پڑھ کے تے اگ نو مخاطب کیتا ہے، وچ کھلو رہے، وچ کھلو رہے، مجالے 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 اگ ساڑے، مجالے اگ ساڑے۔ او سنگیا اتھوں پتہ لگدا ہے او جے بابے شہاب الدین نے رومال نو لے کے اگ وچ لوہار وڑ جاوے تے اگ تو محفوظ رہ جاوے تے انہاں پیاریاں دی نظر جدے تے پے جاوے اونوں دوزخ کیوں ساڑ سکدی؟ اللہ اکبر۔ یہ بھی تو دی جنس ہے نا، جے پچھانی کھڑی ہے تو انہیں نہیں پچھاننا، اب بولنے نہیں۔ قربان جاواں قربان جاواں بابا شیر شاہ حاکم جڑا سجدہ واسطے مصیبت دے عذاب بنیا ہویا سی، آپ نے قدمی مبارک ڈگا، قدم مبارک چومے، مرید خاص بنیا، آندا لجپالا بادشاہی جانے تے جگ جانے، میرے تیرے قدماں دی بادشاہی کافی ہے۔ توجہ ہے، فرمایا جد دا مرشد سانو کا ساتڑا او جد دا مرشد سانو کا ساتڑا او تد دی دے پرواہی
جاگے جاگے کی ہویا جے او یارا رات جاگے پر مرشد جاگنا لائی رات جاگے او کرے عبادت دن نیندر کرے سوائی کوڑا تخت اے دنیا دا باہو باہو او کوڑا تخت اے دنیا دا باہو فقر سچی بادشاہی توجہ ہے ذوق نال بولو سبحان اللہ. ایک اتنے نقطہ عرض کر دیا توجہ ہے اور سنگیا غور کر ہر مذہب نو دولت دے دنیا دے آسرے چاہیے نے. یہ سنیاں دا مذہب ہے جنوں کسے دنیا دولت دے شاہیاں دا آسرا نہیں یہ صرف اللہ والیاں دے آسرے تے جیوندا ہے. قسم ذات دی کر گیا نا ادھر ویکھ پھر سمجھ ہر مذہب دنیا دولت تے لالچاں دے آسرے تے جیوندا ہے. سنی مذہب ایسا ہے یہ صرف فقر دے زور تے جیوندا ہے. یہ صرف فقر دے زور تے جیوندا ہے. اینو کسے دنیا دے دولت دی لوڑ نہیں بلکہ جدوں سنی مذہب والے دنیا دا لالچ رکھن لگ پین یہ آپ بھی برباد ہو جاندے نے مذہب بھی برباد کر بیٹھتے ہیں. توجہ ہے دلیل سنو دلیل دلیل سنو. اس مذہب والے فقیر ہوندے نے اللہ والے ہوندے نے فقیر ہوندے نے درویش ہوندے نے. انہاں درویشاں نے کدی انہاں درویشاں نے کدی بادشاہی طلب نہیں کیتی بادشاہی طلب نہیں کیتی. آپ فقر وچ رہندے نے بادشاہی دے طلبگار نہیں ہوندے. اور اگر بادشاہی وچ چلے بھی جان تے حضرت عمر تے مولا علی وانگو بادشاہی وچ بھی فقیر ہی رہندے نے. بادشاہاں نو انہاں فقیر بنایا اے اللہ والیاں نے بادشاہاں نو فقیر بنایا مگر خود امیر بننا گوارا نہیں کیتا. اگر حکومت چلے گئے نے اگر حکومت چلے گئے نے تے حکومت بھی فقیر بنا چھڈی ہے. حکومت چلے گئے نے تے فقیر بنا دیتا ہے.
تے یا پھر امیران فقیر بنایا ہے. آپ نہیں گئے بابا نہرا سرکار وانگو آپ نے باہر بیٹھے نے. وہ جڑا بادشاہ سی اونوں فقیر بنا کے اپنے کول رکھ لیا. وہ توجہ ہے. گلا خراب کرے. توجہ ہے ذرا ذوق سے بولو سبحان اللہ. پھر سمجھو پھر سمجھو وہ شیر شاہ حاکم پنجاب بادشاہ سن. حاکم پنجاب دے فقیر دی نظر پئی. توجہ ہوں اونوں فقیر بنا کے اپنے کول رکھ لیا. تے ایمان نال دس جدو اودے کول بادشاہی چھڑا کے اپنا فقیر چا کیتا ہے تے پھر فقیر نو کیڑی بادشاہی دا آسرا ہونا ہے؟ بول دے نہیں. قسم خدا دی کر کے آنا ہر مذہب اگر کسے لچے دے کمینے دا آسرا نہ لوے تے نہیں جی سکدا. اے واحد مذہب ہے جڑا ہر لچے دے آسرے تو پا کے صرف رہندا ہے تے ایہو جے سچے تے فقیراں دے سہارے تے رہندا. کوئی فرنگیاں دے آسرے دے جیوندا ادھروں توڑ لین جی نہیں سکتے. وہ سچا مذہب سنیے جے انہاں نال جوڑے فرعوناں نال جوڑے تے اے نہیں رہندا. جے ادھروں توڑے تے پھر ہی جیوندا ہے. ادھروں توڑ کے تے پھر جیوندا ہے. ادھر جوڑے تے آپ نہیں رہندا. جی توجہ ہے. وہ کدی اللہ والے نہیں بنتے جڑے فرعوناں دے خوشامتی رہن. بول دے نہیں. جڑے فرعوناں دے خوشامتی رہن کدی اللہ والے نہیں بنتے. اللہ والے نو کسے دی لوڑ نہیں ہوتی. انہوں صرف ایک دی لوڑ ہوتی جہدے نال لا کے بیٹھا ہوتا ہے. توجہ ہے. بزرگاں لکھیا ہے وہ جیڑا بندہ لوکاں دے ڈر وچ رہے یا لوکاں تو آساں لالچا رکھ کے بیٹھا ہوئے فرمایا سمجھو انہوں اللہ دی معرفت کوئی نہیں. توجہ جسلے بابے ہوراں نے تین امتحان پاس کیتے بلکہ کرامت وکھا چھڈی. حاکم مرید بنیا. شیر شاہ انہاں دا لقب سی. جسلے بابے ہوراں نے اپنی شیری وکھائی ہے تے بابے ہوراں دا لقب پہ گیا نہرا. نہرا اندر شیر نو لے اج چوتھی صدی لنگن والی ہے بابے ہوراں نو تے قربان جاواں انہاں دا لقب نہرا شریف او کرامت شریف ناچیز نے تینوں بیان کر دتی ہے. اللہ والے جنہاں دے عرس مبارک دے آیا ہے ایڈے زور والے سن ایڈیاں شاناں والے سن. ہن انہاں دے والد گرامی دی گل سنا. بابا میرا موج دریا بخاری سرکار انہاں دا دربار بھی لاہور ہے. وہ بھی پٹیالے چ لاہوریا تشریف لایا ہے سن. انہاں دے 3 صاحبزادے سن. 2 ہور بی بی پاک جو اے سرکار ہور بی بی پاک جو قربان جاواں. بابا میرا موج دریا بخاری رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے
اپنے بیٹے جویں بیٹے عالم سن عارف سن عاشق سن، معرفت بھی پوری سی، طریقت بھی پوری سی، شریعت بھی پوری سی، ہر رنگ وچ اللہ نے کامل بنایا سی۔ والد بھی اسی طرح ہی سن۔ بابا میرا موج دریا بخاری رضی اللہ تعالی عنہ جس طرح کے خزینۃ الاصفیاء والے لکھ رہے ہیں، آپ بھی ہر رنگ پورے سن، نہ علم دی کمی سی، نہ طریقت دی کمی سی، نہ معرفت دی کمی سی، نہ حقیقت دی کمی سی، اللہ نے ہر رنگ پورا ہی رکھیا سی۔ میرا موج دریا بخاری دی گل سنو، قربان جاواں قربان جاواں قربان جاواں، عجیب باپ بیٹے دا اتفاق ہے، بیٹا بھی سجدہ دی چھاں بنیا ہے تے باپ بھی سجدہ دا پرچھاواں بنیا۔ عجیب اتفاق ہے، بیٹا جنہاں دے عرس جائے ہیں انہاں سجدہ نو انج بچایا ہے، اور سید پاک دی سند نو، خاندان نو، نسب نو انج محفوظ فرمایا ہے۔ قربان جاواں تے میرا موج دریا بخاری انہاں بھی اسی طرح عجیب رنگ وکھایا ہے، رہتی دنیا تک سجدہ دے عجیب احسان چڑھایا ہے۔ توجہ ہے، لو سرکار آپ دے والد گرامی دی گل سناؤن لگا، توجہ ذرا، قربان جاواں والد گرامی والد گرامی والد گرامی، چپ، قربان جاواں آپ سرکار دی محفل شریف لگی ہے، محفل دے اندر کسے منکر دے کولوں، کسے سجدہ دے منکر دے کولوں منہ وچوں لفظ نکلے، کاٹھ دی کنی نہیں، سید سنی نہیں۔ توجہ ہے، بولو بولو، اے میرا موج دریا بخاری دی کرامت ہے، بڑی پچھوں یا پھر نیڑے دور وچ میاں رحمت علی کانگ والے وکھائی سی۔ بولو بولو، اللہ اکبر و کبیرہ۔ اسلے پنجابی بالکل اسلے پنجابی چلتی سی جیڑی، اسی طرح دا لفظ نکلیا منہ وچوں اس بندے دے۔ میرا موج دریا بخاری دی کچہری لگی ہے، اس کچہری دے اندر بندہ بیٹھیا بزبان پنجابی گفت کہ سید سنی نہیں، کاٹھ دی کنی نہیں، یعنی ممکن نیست کہ سید از اہل سنت و جماعت باشد بطورے کے دے گز چوب نبے باشد، جیویں کنی لکڑ دی نہیں ہو سکتی، اسی طرح انہوں نے جوڑ جوڑیا دے کی کہندا سید سنی نہیں، کاٹھ دی کنی نہیں، سید سنی نہیں، کاٹھ دی کنی نہیں، بابے میرا موج دریا بخاری سارے سید سنی، سارے سید سنی۔ آپ موج جا گئے، موج جا گئے، موج دریا تھن، موج جا گئے، فرمایا لیاؤ لکڑ دی کنی، لیاؤ لکڑ دی کنی، لیاؤ لکڑ دی کنی، اپنے دوویں پیر رکھے، فرمایا پیر میرے دی چل بن گئی، پیراں دے اوتے آپ نے کنی رکھی لکڑ دی، تھلے اگ جلائی، وچ چاول پائے، جدو چاول پکا کے سید نے پاسے رکھے، فرمایا ہن دسو
ایک کنی لکڑ دی بن گئی جے تے سید دے پیر چولہا بن گئے نے تے پھر سمجھ لو سنی سجدہ تو باہر ہو سکتا نہیں تے سنی سجدہ تو باہر نہیں ہو سکتا تے سید سنیاں تو باہر نہیں ہو سکتا خدا دی قسم ہے کتاب سامنے لے کے بیٹھا 100 سال پرانی کتاب لکھی ہوئی ہے 100 سال سے زیادہ عرصہ اس کو بیت گیا مولانا غلام سرور قادری لاہوری رحمہ اللہ آپ صوفیاء کے خاص رخ شمار ہوتے ہیں اللہ نے ان کو بھی ظاہری باطنی علم سے نوازا تھا آپ خالی عالم نہیں آپ اپنے وقت کے بہت بڑے صوفی درویش غوث پاک میران دے سلسلے دے ولی سن جنہاں یہ کتاب لکھی قربان جاواں فارسی پڑھ دینا ساری نقلس کے روزے شخص در محفل خلد منزل میرا محمد شاہ حاضر تذکرہ حضرات سادات درمیان بودے وے بے محابہ بر زبان آورد بابا زبان پنجابی گفت کہ سید سنی نہیں کاٹھ دی کلی نہیں یعنی ممکن نیست کہ سید از اہل سنت و جماعت باشد بطورے کے دیگر چوبن میں باشد و نیز گفت کہ در زمان سابق میں گفتن کہ سید در آتش میں افتاد و سر مویش نسوخت حالن کجا ممکن است کہ چنی سید اصیل و نجیب پیدا شود با استباع ایمانا حضرت میرا در جلال آمد و دیگی از چوب طلب فرمود از ہر دو پارا دیگدان ساخت ہر دو پارا دیگدان ساخت و آتش افروخت و در دیگ برنج پختہ پیش منکر سادات آمرد فرمود کے بے بی سید سنی است و دیگ ہم از چوب است و آتش ہم بر پائے سید مؤثر نشدہ کی مطلب او دے منہ وچوں نکلیا یار کاٹھ دی کلی نہیں سید سنی نہیں کاٹھ دی کلی نہیں سید سنی نہیں تے نالے بھی کہن لگا او بابے ہوراں دی ہن وجہ وچ آن لگی ہے بے ہوراں پیر کیوں دیگ پیراں تے کیوں رکھی لکڑ دی کنی پیراں تے کیوں رکھی آپ نے پیراں نو چولہا کیوں بنایا ہے چولہے بناؤنے جرا دے سی انہیں آکھیا پہلو مشہور پہلو سندے لگے آئے ہیں فلاں سید نو آگ نہیں ساڑیا وہ دا بال بھی نہیں سڑیا ہن کتھے رہ گئے اندے سید آپ نو جلال آیا آپ نے ادھروں کنی منگائی ادھروں اپنے پیر اگے کیتے فرمایا بالو لکڑا چاول پکا کے او سٹے فرمایا ویکھ لے کنی سنی میں پیر بھی محفوظ نہیں میں سید بھی ہاں سنی بھی ہاں سید بھی ہاں توجہ ہے جل شان یا رسول اللہ تیرے دین کے لیے ووٹوں کے لیے نہیں توجہ ادھر ویکھ قربان جاواں ادھر ویکھ توجہ ذرا بول سبحان اللہ قربان جاواں آپ نے فرمایا او لے ویکھ لے کنی بھی لکڑ دی بن گئی
کنی لکڑ دی بن گئی تو آخیا سی پہلا سید نہیں سن سڑتے آ سیداں دے پیر ویکھ چولہا بنیا اگ چاول پکا دیتے نے تے سید دے پیر معافی دیکھ لے تے فرمایا میں سنی ہوں میں سنی ہاں وہ کنڈی آئی وہ لکڑ دی کنڈی آئی میں سید بھی ہاں میں سنی بھی ہاں اور معلوم ہویا سید سنیاں تو باہر نہیں سنی قسم اللہ دی کر گیا نہ ادھر میں درباراں دے اوتے سنیاں دے درباراں تے قبضے ہو گئے نے اصلا شعور جو بن گئے ہیں بے شعورے جو بن گئے ہیں تا کر کے سنیاں دے درباراں دے قبضیاں کسے کر لے نے ورنہ کوئی دربار بغیر سنی تو ہو سکتا نہیں توجہ ہے اگر آکھو تو میں ایک تنبیہ کر جاؤں ایک مغالطہ عامت الورود عام غلط فہمی اور جہالت نو دور کرتا چلا جاواں توجہ ہے نہ ویکھ تیری مہربانی کو دوجا پاسا توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ ادھر ویکھو سونیو ایس لاہور شہر دے اندر بیبیاں پاک دامنا مشہور نے ہیں واقعی بیبیاں نے پاک دامنا نے لیکن انہوں نے بارے جڑی گل مشہور ہے کی اکھیا حضرت عقیل جویں اس کتاب وچ لکھیا مولانا غلام رسول رحمہ اللہ نے فرمایا مشہور ہے میں عقیل بن علی مولا علی دے پتر عقیل دی اولاد نے عجیب گل ہے انہوں نے اگے رد کیتا اس گل دا فرمایا کہانی بنی جدوں امام حسین شہید ہوئے بیبیاں کربلا وچوں ٹریاں ادھروں ٹریاں بے سارا رلدیاں ایتھے آ پہنچیاں فلان او نانا کدی سوچی بھی نہ محمد پاک دی آل اولاد دی عزت ہوے تے کلی رلدی رہے کدی ممکن ہی نہیں ادھر ویکھ مولانا غلام سرور قادری لاہوری رحمہ اللہ نے خزینۃ الاصفیاء دے اندر لکھیا ہے فرمایا مشہور ہے میں ہی ہے لیکن حقیقت نہیں اگوں انہوں نے رد کرن دا جویں حق سی او ادا نہیں فرمایا دلیل پیش نہیں فرمائی دلیل میں دینا وا آخر 1.5 کروڑ دیا کتاباں کادے واسطے رکھیاں نے لے جے گل دا ٹولا کے حقیقت تے نہ کھولیے تے پھر سانو چشتی کون آکھے ادھر ویکھ سجنا قربان جاواں میں طبقات ابن سعد کٹی ویکھاں دے صحیح مولا علی دا پتر کوئی عقیل ہویا بھی ہے لو قسم خدا دی کر گیا نہ چیلنج کر کے پیا کہنا وا شاہ علی دے پتراں وچوں کوئی پتر عقیل دے نام دا ہے ہی نہیں عقیل مولا علی دے بھائی ہے سن مگر پتر کوئی نہیں کیسی عجیب گل ہے اور توجہ ہے شاہ علی دا پتر عقیل کوئی نہیں 29 بچے بچیاں نے آپ دیاں مولا علی دیاں طبقات ابن سعد نے سارے پتراں دے نام بھی لکھے نے ساری بچیاں محترمہ تے صاحبزادیاں پاکاں دے نام بھی لکھے نے انہاں وچ کوئی عقیل نام دا پتر کوئی نہیں ذہن وچ رکھنا ہاں عقیل ابن ابی طالب ہیں یعنی ابو طالب دے پتر حضرت عقیل صحابی مولا علی دے بھائی ہیں لیکن انہاں دی اولاد وچوں اگوں اے بیبییاں کوئی نہیں او
بھی تاریخ لکھ دی بئی ہے انہاں بیبییاں وچوں کسے دا نام انہاں دی اولاد وچ نہیں، یعنی مولا علی دیاں بھتیجیاں وچ بھی نہ کوئی نہیں، نہ اولاد وچ۔ ہاں انی گل پایا ثبوت کو پہنچتی ہے کہ بیبیاں ہے بہت پرانیاں نے، کہ داتا علی حجویری بھی ایتھے سلامی آستے حاضر ہوندے سن، لیکن درباراں دے سامنے نہیں سن ہوندے، پیچھے بیندے سن۔ کیوں کہ اے بیبیاں پاک دامنا نے، لہذا انہاں دے دربار دے قریب جا بیٹھنا انہاں دی پردہ نشینی دے خلاف ہے۔ توجہ ہے؟ بولو بولو بولو، سمجھ آ گئی حقیقت ہو کہ نہیں آئی؟ بیبیاں پاک دامنا ضرور نے، کوئی پتہ نہیں کتھوں آئیاں نے، پیدا کدوں ہیں، وفات کدوں ہیں، کس سید دی اولاد نے، بس اتنا پتا ہے اللہ والیاں نے، اللہ والیاں نے، اللہ والیاں نے، اتنا ضرور خبر ہے بھی بہت پرانے زمانے دیاں نے، ہے بھی پردہ نشین نے، لیکن ہاشا و کلا او کبھی مغالطے وچ نہ رہنا۔ مسلماناں دیاں بیبیاں انج پھر تر کے کبھی وقت نہیں گزاریا تے حضور دی آل اولاد تے ممکن ہی نہیں، پاک محمد دی آل اولاد دی عزت رلے، ممکن ہی نہیں، ممکن ہی نہیں، ممکن ہی نہیں۔ اگر میں اس موضوع نو چھیڑ لواں، موضوع نو چھیڑ لواں، اللہ سونا پاک نبی دی سیدادیاں دی، سیدادیاں دی، پاک محمد دی آل دی عزت کیویں محفوظ کردہ لگایا ہے، لیکن اینا درد نال کہہ جانا وا، اینا درد نال کہہ جانا وا، پہلا دے کدی نہیں ہویا، پہلا دے کدی نہیں ہویا، پر اس جدید خبیث ماڈرن ماحول دی لعنت تے نحوست پئی ہے۔ ہن سیدادیاں رلدیاں پھردیاں نے، ہن رلدیاں پھردیاں نے، ہن رلدیاں پھردیاں نے۔ مینو اگلے دن سید قطب علی شاہ صاحب، سید قطب علی شاہ صاحب عارف والے، عارف والا والے، انہاں فرمایا میں فیصل موفرد گڈی وچ بیٹھا ہاں، ڈرائیور کہندا ہے وہ لڑکی نو بخاری صاحب، بخاری صاحب، بخاری صاحب، اے سید سن، اے سن حرکت جائی، غیرت اٹھی، آپ فرماندے نے یار بخاری دے سید ہوندے نے، یہ سید زادی ہے، انہیں آخیا ہاں جی سید زادی ہے، قسم خدا دی کر گیا نا، اے گل کردیاں میرا کلیجہ منہ نو آوندا ہے، کلیجہ منہ نو آوندا ہے، کلیجہ منہ نو آوندا ہے، کی مکالے امت بل بیٹھی ہے، وہ محمد دی آل اولاد ہوے، بس دی کلیڈر کنڈکٹر ہوے، لاکھ لعنت پتہ نہیں کیڑے ویلے سمت دے عذاب پچھنا۔ بولتے نہیں ہوئے، میں پوچھنا ایک پاسے دے آخنا کہ یزید نے انج کیتا سی، انج تاریخ کے حوالے سے حقیقت ہے، کہاں تک حقیقت ہے اس میں نہیں جانا چاہتا۔ ایک طرف یہ کہنا کہ یزید نے آل بیت کے ساتھ یہ کیا، انج رلدیاں پھردیاں سن، انج رلدیاں پھردیاں سن، دوسری طرف ترقی کے نام پر آل رسول نو، عزت رسول نو انج رولنا، میرے خیال دے ایک کم یزید کول بھی نہیں ہویا جیڑا اس تعلیم نے کر چھڈیا ہے۔ قسم خدا دی کر کے آنا،
وہ اج سید رہ گئے اور سید رہ گئے سیادت نہیں رہی، سید رہ گئے سیادت نہیں رہی، سید رہ گئے غیرت نہیں رہی، سید رہ گئے عزت نہیں رہی۔ اتو سانو آندے نے چشتی تے گستاخاں دا ٹولا پتہ ہی کوئی نہیں گستاخی ہوندی کیڑی شے۔ قسم و ذات دی کر کے انا جے قبضہ قدرت میری جان ہے، میری جان تکتے ہو جان، میری ہر شے مک جاوے، پر محمد دی آل اولاد دی عزت محفوظ ہو جاوے۔ کچھ تو شرم ہونی چاہیے، کچھ تو شرم ہونی چاہیے۔ مسلمانہ قسم خدا دی کر کے نا مینوں اس قوم نال خطاب کرن نو جی نہیں کردا، ایڈا دل نفرت کھا گیا میں نہ جٹ بواں وی نہ خطاب دے جتھے۔ کیوں جنہاں اپنے نبی نال ایڈی دغا بازی تے ظلم کیتا ہویا ہے، اپنے رسول نال یا اپنے رسول نال یا اپنے رسول نال، اوے اس عیسائی نے کی آکھیا سی، اس عیسائی نے کی آکھیا سی، اس عیسائی نے کی آکھیا سی، واقعہ مشہور شہرت کی بنا پر عرض کر دیتا ہوں۔ اس عیسائی نے کی آکھیا سی، جے دیکھو توجہ ہے، جے دیکھو حسین پاک دا سر شریف گیا ہے، انہیں آخیا وہ تساں اپنے رسول نال تے اپنے رسول دی آل اپنے رسول دی آل نال اے کیتا ہے۔ اگر ساڈے عیسیٰ دے پتر ہوندے، ساڈی عیسیٰ دی اولاد ہوندی تے تانوں دس دے کہ رسول دی آل دی عزت کیویں کری دی ہے، اور ساڈا تے نک ہی انہیں وڈ چھڈیا۔ قربان ہو صدقے جاواں جنوں ویکھو میں سجدہ نہ کھا دیواں، میں نہ کریاں، میں پھیلایا، شرم نہیں آؤں۔ اس امت کا فرض بنتا سی اگر خزانے لانتاں دے لگ گئے، اگر خزانے حرام زدگیاں دے لگ گئے، چل امت دی فکر کر لیندی کہ جنہاں دے صدقے کھانیاں پہ اس محمد اولاد رلے کیوں، اے چندے کٹھے کر کر کے پاک محمد دی آل اولاد دے گھر پہنچاؤں دے، تاکہ ہر بی بی سید زادی گھر وچ عزت نال روزی کھاندی، کسے تھاں تے عزت رسول نہ وکھاندی۔ میرے خیال دے میں گل کوئی بہتی گستاخ نہیں کر گیا۔ وہ تہاڈی گستاخی آپ اس قوم دی میں گستاخی کوئی بہت ہی نہیں کر بیٹھا، کیونکہ یہ خود گستاخی ہے کہ کسے دی عزت نو محفوظ کرن دی سوچو تے خود ایک گستاخی۔ ہو سکتا ہے کئی سید میرے نال وٹ ویر رکھ لین تے رکھے بھی ہوئے نے، کئیاں سجدہ صدقے جاواں ہے، صدقے جاواں بابا نارا سرکار مینوں پک کے تساں زندہ جے، اللہ والے جے، او بابیو کوئی سجدہ دی ہن بھی ونڈ کر وکھاؤ تے نالے او بابیو انہاں دے کر دیو، او کوئی کرامت انج دی وکھاؤ سجدہ دے دل وچ اوہی ضمیر پیدا ہو جائے جڑا تہاڈے دل وچ رب نے رکھیا سی۔ یار ٹھار کے بیٹھا یار تو کی بولے تواڈے کول یار فرمائش ہی نہیں، جلدی کرو یار کی کر دے گے۔ ووٹوں کے لیے نہیں، رسول کے لیے حاضر ہیں، دین کے لیے حاضر ہیں۔
لبیک لبیک یا رسول اللہ تیرے دین واسطے حاضر ہاں، تیری آل دی عزت بچاؤن واسطے حاضر ہاں۔ توجہ ہے؟ خیر ادھر ویکھ ادھر ویکھ، اچھی رکھو اچھی رکھ ذرا، باہر کیڑا ہے؟ ذرا آواز اچھی کرو۔ میں بابے ہوراں دے حالات تو تانوں کچھ باخبر بھی کیتا ہے اور پر ذوق بھی کیتا ہے۔ ہن میں یہ عرض کرنا چاہنا اللہ اکبر و کبیرہ کہ امت مسلمہ تے اولیاء انہاں دی حقیقت اور عظمت کی توجہ ہے؟ ذرا بولو بولو بولو۔ ادھر ویکھ سنگیا، توجہ ہے؟ قربان جاواں قربان جاواں پاک محمد دی امت دی عظمت وے اللہ سونے نے اس امت نو درمیانی امت بنایا ہے، درمیانی امت بنایا ہے، درمیانی امت بنایا ہے تے درمیانی امت ہون دا صحیح نمونہ اللہ نے ولیاں نو بنایا ہے۔ نیا نقطہ پیش کر رہا ساریاں دے واسطے نہ، علماء غیر علماء برابر محظوظ ہو گئے۔ پھر سمجھو پھر دہرانا درمیانی دا معنی بھی کھولنا۔ اللہ نے اس امت نو کیڑی امت بنایا؟ میں آیت کریمہ تلاوت یہ ہوئی سی، اللہ سونا فرماتا وذالک جعلناکم امۃ وسطا، اللہ فرماؤندا ہے اساں تانوں درمیانی امت بنایا ہے، درمیانی امت بنایا ہے، وچکارلی امت بنایا ہے، وچکارلی امت بنایا ہے، وچکارلی امت بنایا ہے، نہ حدوں اگاں جے نہ حدوں پیچھے جے، درمیان وچ رہن والے جے، امت وسطا درمیانے لوگ جے، تسی درمیانے لوگ جے، خیر الامور اوسطها، بہترین کام ہمیشہ درمیانہ ہوتا ہے، ہر شے چنگی وہی ہوتی ہے جڑی درمیانی ہوئے، اعتدال پسند مذہب ہے، نہ حدوں اگاں نہ حدوں پیچھے ہے، یہ درمیانی امت اللہ نے بنایا ہے تے درمیانی امت ہون دا نمونہ اللہ نے قیامت تک سلسلہ اولیاء دا چلایا ہے۔ وہ درمیانہ کنوں کہندے نے؟ اللہ دے ولیاں نو ویکھ تینوں درمیانے دا پتہ لگ جانا ہے، لیکن وضاحت میں کر دینا ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ درمیانے دا سن لے، درمیانے دا سن لے، کئی لوگ کئی امتاں انہاں وچ توجہ انہاں وچ ملوکیت شہنشاہیت تے عیاشی دنیا دی رغبت انج عشق دنیا دے حرص وچ مبتلا ہو برباد ہو گئے، کئی ایسے گزرے انہاں ایسا غلط رویہ اختیار کیتا، تھڈو دنیا مطلق چھڈ کے راہب بن بیٹھے، جنگل مل کے نہ شادی نہ غمی، ہر شے دنیا دی چھڈ کے ایک منے ہو گئے۔ عجیب راہ وے، توجہ ذرا، وہ یا یہودی سن یا عیسائی جنہاں نے ادھروں حد ٹپی عیاش بن گئے،
دنیا دا یاش بن گئے، دنیا پرست بن گئے، دین قربان کیتا دنیا دے پیچھے۔ دوجے جنہاں دنیا پرست دین دے اندر ایڈا غلو کر بیٹھے، انہاں نے دنیا چھڑ دتی۔ اللہ فرماندا ہے او بھی حدوں ٹپ گئے، او عیاشیاں نو مر گئے، او بھی حدوں ٹپ گئے، دنیا دا نظام ہی ختم کر بیٹھے۔ آ لوگو او پاک محمد دی امت اساں تانوں درمیانی امت بنایا ہے، نہ تساں عیاشاں والے عیاشیاں والے جے، نہ تساں عیاش جے، نہ تساں راہب دے جنگل والے جے، تسی درمیان وچ اللہ والے جے۔ دنیا وچ رہنا ہے پر دنیا دا نہیں بننا، دنیا وچ رہنا ہے پر دنیا دا نہیں بننا، دنیا وچ رہنا بھی ہے دنیا دا نہیں بننا، تے دنیا تو کٹنا بھی نہیں، تھڈو کٹنا بھی نہیں۔ لہذا تہاڈا فطرت دا دین دتا ہے، فطرت دا دین دتا ہے، فطرت انسانی کا یہی تقاضا ہے۔ اللہ والے جے میں چل گئے کی جے بادشاہ ہوو عمر ورگے، جے درویش ہوو تے داتا تے شہاب بابے نہرے ورگے۔ اور توجہ ہے، بولو بولو، ادھر ویکھ ادھر ویکھ ادھر ویکھ ادھر ویکھ، قربان جاواں ساڈا کلندر اقبال ایتھے گل کر گیا ہے۔ توجہ ہے، ساڈا کلندر اقبال ایک گل کر گیا ہے، سناواں عمر کتنے شہید ہو گیا، کٹ دے مینوں۔ اور نقطہ سمجھا جائے مسلمانوں، اپنی حقیقت بھی سمجھا جائے، ولیاں دی عظمت بھی سمجھا جائے۔ ساری حقیقت یہ ہوئی ہے کہ امت مصطفیٰ درمیانی امت، درمیانی، نہ شہنشاہیت تے ملوکیت والی عیاشی کرتے ہیں، یعنی دوسرے لفظ ہے نہ فرعونیت نو نیڑے لگن دیندے نے، نہ رہبانیت نو نیڑے لگن دیندے نے، دنیا دا نظام بھی چلاندے نے تے دنیا تو کٹ کے چلاندے نے۔ ہائے ذرا بول چا سبحان اللہ۔ ساڈا کلندر اقبال فرماؤندا ہے اساں عجیب گل ہے سا درمیانے، ہے سا درمیانے، ساڈے علماء بھی درمیانے، ساڈے صوفیاء بھی درمیانے، ساڈے حکام امراء بھی درمیانے، یہ درمیانہ ہی کام رکھتے سن، لیکن اسی عجیب متاثر ہوئے ہیں عیسائیت تو عجیب متاثر ہوئے ہیں، یا تے رہبانیت لئیے انہاں تو تے رہبانیت وچ کئی پھس گئے، تے یا پھر اساں ملوکیت تے شہنشاہیت دی عیاشی فرعوناں انہاں کول لے بیٹھے ہیں۔ عیسائیاں نے دوویں پاسوں ساڈا پٹھا بھایا ہے، او تے عیاشی مغرب والی لے بیٹھے ہیں، یا رہبانیت عیسائیاں والی، او بھی عیسائیت دی او بھی عیسائیت دی۔ کلندر اقبال ایتھے ساڈا بول گیا ہے اخیر دساں، وہ آندا ضمیر مغرب ہے تاجرانہ، ضمیر مغرب ہے تاجرانہ، ضمیر مشرق ہے راہبانہ۔ مطلب پھر سمجھاواں گا، تھوڑا جا سمجھ آئی جانا ہے۔ ضمیر مغرب ہے تاجرانہ، ضمیر مشرق ہے راہبانہ، وہاں دیگر کو ہے لہذا لہذا، یہاں بدلتا نہیں زمانہ۔
کنارے دریا خضر نے مجھ سے کہا بانداز مہروالا، سکندری ہو قلندری ہو یہ سب طریقے ہے ساحرانہ. سمجھاواں گا بعد تعلیم یافتہ قوم ہے جنہ چر اقبال میں نہ سمجھاواں یہ نہیں سمجھ جی. کوئی کہتے ہیں ہم اقبال کے حافظ ہیں، میں نے کہا قرآن کے حافظ بھی بتھیرے ہیں. قرآن کے حافظ ہو کر قرآن کو نہیں سمجھتے. اقبال کا حافظ ہونا کوئی کمال نہیں، اقبال کو سمجھنا اصل کمال ہے. توجہ ذرا. حریف اپنا سمجھ رہے ہیں مجھے خدا یا خانقاہی، انہیں یہ ڈر ہے کہ میرے نالوں سے شک نہ ہو سنگ آستانہ. غلام قوموں کے علم و عرفان کی ہے یہی رمز آشکارا. زمین اگر تنگ ہے کیا ہے فضائے گردوں ہے بے کران. خبر نہیں کیا ہے نام اس کا خدا فریبی کہ خود فریبی. عمل سے فارغ ہوا مسلمان بنا کے تقدیر کا بہانہ. مطلب کیا ہے؟ بڑی گہری گل کی اور میرے سینے میں کئی باتیں پڑی ہیں جن کو ظاہر کرنا ضروری سمجھتا ہوں. توجہ ہے؟ وہ کیا ہے؟ اقبال فرماندے نے ایک ہے مغرب ایک ہے مشرق. مغرب والوں کا ضمیر تاجرانہ ہے، تاجرانہ، ہر وقت تجارت، ہر وقت دنیا، ہر وقت دولت، ہر وقت مال، سب دنیا بس اس دے پیچھے دین تباہ کرنا انہیں فرض سمجھ لیا. انہیں کیا دین رکاوٹ بنتا ہے دنیا داری میں، چھوڑا اس کو. وہ تاجرانہ ضمیر ہے، دین کو روڑی پر پھینک دیا. ادھر مشرق کا ضمیر راہبان ہے، راہبان ہے. انہاں کی کیتا ہے؟ انہاں آکھے اساں مشرق والیاں راہبانہ راہبانیت دا ضمیر اپنایا ہے کہ راہباں وانگو دنیا ہی چھڈ دیو، تھڈو ہی چھڈ دیو، تھڈو ہی چھڈ دیو. وہ کہندا ہے تاں کر کے اوتھے لمحہ لمحہ بدلدا ہے، ایتھے ایکو ہی حال رہندا ہے. اوتھے شیطانی لمحہ لمحہ نوی ہے، ایتھے حال ایکو ہی رہندا ہے. میں اس دے اوتے ہن جناب نو تھوڑی وضاحت کرنا چاہنا. دیکھو تاجرانہ ضمیر انہاں دا جدو ساڈے وچ آیا ہے نا تے اساں بھی دنیا دی تجارت دے نال دین دی تجارت بھی شروع کر دتی. میری گل تے توجہ رکھنا. میں راتی بھی عرض کیتی ہے کوٹ کچی کوٹھی تے ہن ایتھے کرن لگا. او مسلمانوں عجیب تاجرانہ ضمیر ہے ساڈا. اساں محض دنیا دولت پیسے سرمایہ دی خاطر عزت فروشی جی میں ہنے تانوں سیداں دی گل سنائیے. آخر وہ بھی تے کسے سید دی بیٹی ہے جیڑی بس دے ٹاپے تے بیٹھی. ہاں ہاں کیا ہے او تاجرانہ ضمیر، او وپاریاں والا ذہن، ایڈا وپاری عجیب جیڑا مسلماناں دی تاریخ وچ کدی نہ نکلیا ہوئے. نواں وپاری جیڑا دین ویچے، عزت ویچے، ایمان ویچے، جو آوے ہر شے ویچے. اس حد تک وپار کرے کہ نیٹ کھولو عام کپڑیاں دے اوتے لا الہ الا اللہ محمد رسول اللہ، پینٹاں دے اوتے لا الہ الا اللہ محمد رسول اللہ، آیاتاں یہ وہ، چڈیاں دے تھلے جتیاں دے وچ پتہ نہیں کی. آخر تجارت ہو رہی ہے بھائیو. اور اس حد تک تجارت ہو رہی ہے کہ قرآن پاک جڑے کٹھے ہوندے نے، قرآن پاک کٹھے ہوندے نے، انہاں وچ کوئی گندگیاں غلاظتاں وچ لبڑے اخبار دے کاغذ یہ وہ سارے مشیناں بنائیاں نے. ہاں جی ہن اوتھے بھی پھر تجارت ہون لگ پئی ہے. کیویں انہاں
دا جوس کڑ لیا انہاں دے لفظ مٹا دیتے تے جڑے پیچھے پھوگ بچدا ہے او دے نویں سروں گتے دے کاغذ بن کے پتہ نہیں ہن کتھے کتھے استعمال ہوندے نے. دعویٰ تو یہی ہے قرآن پر استعمال ہوتے ہیں, ادھر نہیں جانا چاہتے, لیکن یہ بات کرنا چاہتے ہیں کہ جناب دیکھو تو خود سمجھدار ہے, اے میرے ہاتھ وچ کپڑا ہے یہ پاک ہے, پاک کپڑا ہے, ایک پلیت کپڑا ہے. وہ اسلام کہندا ہے پاک تے پلیت کپڑے نو کٹھے نہ دھوو, جڑا پلیت ہے او دے پہلو ہی پلیت ہے, جڑا پاک ہے وہ اللہ دا ذکر کردا ہے اونوں محروم تے نہ کرو. کپڑا پلیت ہو جائے تو ذکر الہی سے محروم ہو جاتا ہے, پاک ہوتے ذکر الہی کرتا ہے. ہن او پلیت تے پاک کپڑے رلا کے نہیں دھو سکدے, او تو سمجھدار ہے. پلیت قرآن پاک جنہاں نو گندگی غلاظت لگی ہے جویں اچھرے والی نہر آ اے وچ لوکی سٹ جاندے نے, اے بند ہو جاندی ہے. پھر ہر سال اساں ٹرکاں دے ٹرک کڈنے آ کہ ہاں جی اس نہر دے وچوں ٹرکاں دے ٹرک قرآن پاک کڈنے آ, پیشاباں ٹٹیاں وچ لبڑے ہوندے نے کیونکہ گٹر لاہور دے آس جڑے نیڑے نیڑے نے سارے ادھر ہی وچ پیندے نے. تساں اکھاں نال ویکھدے ہووگے, ایمان نال میں قسمیاں پیانا. وہ ہن انہاں نو لے جان, انہاں اس طرح دے لے جاندے نے, اخبار تھلے رلدے ہوندے نے ٹٹیاں وچ نالیاں وچ ادھر ادھر روڑیاں تے پے, او چوک کے لے جاندے نے. کاغذ کٹھے کرن والے لوگ او پھر انہاں نو بیچدے نے. او کی کردے نے ہن ایک کاغذ پلیتی وچ لبڑے, ادھر قرآن دے کئی پاک کئی پلیت کئی پاک کئی پلیت, انہاں نو جدوں رلا کے تے کٹھا جوس جدوں کڈنا ہے تے جڑے پاک لفظ ہون گے وہ بھی پلیت ہو جان گے. تے ایمان نال دس ادھر تے لگ گئی اتفاقاً پلیتی تے یہ قصدن لگانا اور پلیت ان کو کرنا, یہ ایمان نال دس یہ تاجرانہ ضمیر دی وجہ ہے کہ نہیں؟ کہ اگر تاجرانہ ضمیر نہ ہوندا تے ایمان نال دس او قرآن جڑے بے ادب سن یا ورقے جڑے اللہ رسول دے نام رولدے سن انہاں دے محفوظ کرن دا طریقہ وہی ہوندا جڑا پاک محمد دی شریعت دسیا ہے. لیکن کی کریے اور سنگیا, اور ڈکی نہ آپ کر سکتے وہ دین دی کر سکتا ہے. توجہ ہے ہائے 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 توجہ. اسی ایویں نہیں اس پاسے لگے, جتھے لگے نے ساڈے بیلی بہت اچھے لگے نے, داد دینے ہور لگن, کیونکہ حضور دے صحابہ اور اہل بیت جڑی کافراں دے اوتے انہاں فتح پائی سی وہ اسے دی تے برکت سی. ہاں جی صحابہ کرام اور اہل بیت کرام پیچھے مسلماناں جو علاقے دے علاقے فتح کیتے نے, ملکاں دے ملک کھوئے نے, وہ انہاں ٹول ٹمکڑیاں دی تے برکت سی. ہاں جی انہاں دے صدقے ساز واجے انہاں دے کول سن, تاں کر کے دنیا دے فتح پائیے. اساں جدوں دے انہاں تو دور ہوئے ہاں اساں محروم ہو گئے. حیران جے ہون لگ پے جے میری گل تے کچا کچا ہسے جے, تو میں گل غلط تے نہیں کر گیا کدھر؟ بول دے نہیں. میں کہنا کہ پیچھے اساں جڑی عزت عظمت مسلماناں پائی سی نا وہ انہاں میراثیاں دے صدقے پائی سی. اے میراثی نہ ہوندے پتہ نہیں ساڈے نال کی بندا. دعا کرو اے امت پھر میراثی بن جائے. یار میری گل دے کچے کچے ہسن ڈے پے جے کی گل ہے؟ بول دے نہیں نہ بنیا کی یہ میں کوئی بھڑی گل کر گیا. ہاں بھائی دو ہی باتیں ہیں. اگر مسلمانوں نے میراثیوں کے صدقے عزت و عظمت پائی ہے تو پھر میراثی بنیے. تے جے نبی دے صحابہ دی شریعت تے دین تے بابے نہرے ورگیاں دی فقر دے فقیری تے درویشی دے تے ولایت دے صدقے عظمت پائیے تے پھر پاسا ہو لینا چاہیے. ہن میں آکھاں گا
یا میراثی بنیے یا فقیراں دے خادم بنیے. پر امت دی تے مونج کٹی پئی تا میں آخیا دب کے رکھ. جی ایسا اس قوم کی نبض نہیں سمجھنی تو اور کنے سمجھنی. میں پوچھنا دسو دے صحیح کیا شاہ علی مشکل کشا نے بھی ڈھما ڈھم ڈھما ڈھم ڈھما ڈھم تے وقت گزاریا ہے؟ کیا امام حسین بھی گزاریا ہے؟ بولو بولو بولو. اگر تہاڈا ضمیر کہندا میں مان لینا. اگر تہاڈا ضمیر کہندا میں مان لینا. میں بے ایمان نہیں. اگر تہاڈا ضمیر کہندا ہے ڈما ڈم نال علی دی ولایت سی میں مان لینا. اگر محمد دی شریعت نال سی, اگر رب دی عبادت نال سی علی دی ولایت, تے پھر شرم آنی چاہیے. ڈما ڈم وچ وقت نہیں گزرنا چاہیے. محمد دی شریعت وچ وقت گزرنا چاہیے. دو حق یہی ہے, نہ انکار میں کنیم و نہ انکار میں کنیم. لیکن سجنا یہ سمجھنا کہ عبادت یہی ہے, شریعت پاسے رکھ کے ڈما ڈھام میں وقت گزارنا تے آخنا قوالی بزرگوں کی سنت ہے. یہ ظلم اللہ والوں کے ساتھ مت کرو. اللہ والے شریعت سے بنتے ہیں, میراث پونے اور ڈما ڈم سے نہیں بنتے. سمجھ آئی نے بول دے نہیں. پر ہوں کی کریے, ہوں تو دنیا آتی ہے ووٹ لینے نے تے پہلو ڈما ڈم لاؤ. ووٹاں واسطے ڈما ڈم دما دم. وہ دما دم بھی نال ہوندا ہے, ڈما ڈم بھی نال ہوندی ہے. ادھر دما دم ہوندا ہے, ادھر ڈما ڈم ہوندی ہے. خیر خدا کرے ذکر تے اساں ولیاں دا کرنے ہاں پر کرتوت پورے کافراں والے رکھنے ہاں. شالا خدا کرے کہ اللہ ساڈی بیڑی کو توڑ چڑھا چھڈے, انج لگدی نہیں. بول دے نہیں ہوئے, بول دے نہیں, ذرا اونچی بولو سبحان اللہ. جی کوئی گل نہیں, سانو آن کے کوئی سمجھاوے سمجھا لوے, اسی او دے نال تر پواں گے. جی اسی سمجھانے ہاں تے اودی سمجھ آوے پھر وہ ساڈے نال تر پوے. یہ بھیڈاں وکھو وکھریاں رکھنیاں کم چنگا نہیں ہوتا. بولدے نہیں جی. ہوئیے سارے مسلمان, کوئی ڈما ڈم تے لگا ہے, کوئی نماز تے لگا ہے, تک بنتی نہیں. جی ڈما ڈم ایڈی عبادت ہے تو نماز چھڑ کے ادھر لگ جانے ہاں, جی کوئی نماز وڈی عبادت ہے ڈما ڈم چھڑ کے ادھر لگ جائیے. یہ کی ہویا کہ وہ ڈما ڈم وقت گزاری جاتا ہے, یہ نماز گزاری جاتا ہے. وہ فیصلہ دے کرو محمد پاک کیڑا دین دے گئے نے. تا کر کے میں نہ کوئی ٹماٹم والا ہوئے جڑا مرضی ہوئے, سارا نو ساڈا اقبال آخدا ہے. ساڈا اقبال کہندا ہے مسلمان اپنے دل سے پوچھ, ملا سے نہ پوچھ. آندا مسلمان کسے مولوی تو نہ پوچھی, وہ اپنے ضمیر مردہ کر بیٹھے نے. اور تو اپنے تو پوچھ, اپنے دل تو پوچھ. اے مسلمان اپنے دل سے پوچھ, ملا سے نہ پوچھ. اے مسلمان اپنے دل سے پوچھ, ملا سے نہ پوچھ. ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم. پھر کہہ دینا اقبال فرماندا ہے اے مسلمان اپنے دل سے پوچھ, ملا سے نہ پوچھ.
اے مسلمان اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ، ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم۔ آندا مسلمان کسے مولوی تو پوچھن دی لوڑ نہیں، اپنے دل تو پوچھی دین دا ویڑھا خالی کیوں ہو گیا ہے؟ سینما بھر گئے، میراث پونے بھر گئے، میراثیاں ڈما ڈم بھر گئیاں، ہر پاسے بے دینی دی لہر آئی، بے دینی تے بدماشی کمینگی دیاں تھاواں بھر گئیاں، دین دے ویڑھے خالی ہو گئے۔ آندا کسے مولوی تو پوچھن دی لوڑ نہیں، تیرا دل آپ دسے گا کی کر بیٹھا ہے۔ مغرب نال دل لگے، مغرب نال دل لگے، مغرب نال دل لگے، اوتھے سورج ڈوب جاوے، تیرا دل کیوں نہیں ڈوبے گا؟ جتھے سورج ڈوب جاوے اوتھے دل کیوں نہیں ڈوبے گا؟ تا کر کے دین دے بیڑے برباد ہو گئے۔ او سنگیا اج میرے ورگے بولن والے، سر والے، راگاں والے رہ گئے، پر بابے نہرے ورگے دل والا ایک نہیں دسنا۔ یار ایک ہی وجہ پائی ہے، قرآن ہوئی ہے، حدیث ہوئی ہے، کتاباں ہوئی ہے، وجہ دسو گل کی؟ بابا نعرہ تیار کیوں نہیں ہوتا؟ اٹھوئے میرے خیال دے جے شیر شاہ پنجاب دے شیر شاہ نے تندور بنایا سی، وہ بولتے نہیں، جے تندور بنایا سی پنجاب دے شیر شاہ نے، جے تیر لکڑ دا بنایا سی پنجاب دے شیر شاہ نے، تنور تایا سی، شیر پایا سی، تے سید توجہ ہے، توجہ ہے، خراب کر گئی، خراب کر گئی بچہ شاہی کو صحبت زاغ۔ وہ فریب خوردہ شاہی جو پلا ہو کر گسوں میں، اسے کیا خبر کہ کیا ہے رہ و رسم شاہ بازی۔ عیسائیت کی ملوکیت اور عیسائیت کی رہبانیت دونوں نے مسلمانوں کا پٹھا بہا دیا۔ شہنشاہیت اور ملوکیت کے خبیث اثرات نے ہمارے اندر عیاش پیدا کر دی ہے، اور رہبانیت کے خبیث اثرات نے ہمارے اندر جہالہ پیدا کر دیے، ملک پیدا کر دیے۔ اساں اپنے سلف صالحین دی میانہ روی اور امت وسط کے مفہوم اور معنی کو بھی بھول بیٹھے ہیں، حقیقت تو ہمارے پاس کہاں ہے گی؟ ذالک جعلناکم امۃ وسطا، ارے پاک محمد دی امت درمیانی امت ہے، اے دے بادشاہ ہون تے فقیری دے رنگ وچ، انہاں دے فقیر ہون تے فقیری دے رنگ وچ، رہبانیت نہیں، ملوکیت اور شہنشاہیت نہیں۔ ساڈے بادشاہ سن تے افراد تفرید تو خالی، ساڈے فقیر سن افراد تفرید تو خالی، ساڈے علماء سن تے افراد تفرید تو خالی۔ وہ عجیب لانتی ماحول بنے، علماء عیاش،
عیاشی میں ضمیر فروش، ضمیر فروشی کو عزت سمجھتے ہیں، وہ کانے رہن کو عزت سمجھتے ہیں۔ کانا رہنا عزت نہیں ہوتی، دوویں آکھڑا ہونا عزت ہوتی۔ وہ فقیر ساڈے عیاش، ہم کو تو میسر نہیں مٹی کا دیا بھی، ہم کو تو میسر نہیں مٹی کا دیا بھی، گھر پیر کا بجلی کے چراغوں سے ہے روشن۔ اور سنو ادھر دیکھو، پیراں دے منہ چوں حق گوئی دا فریضہ کیوں نہیں ادا ہوندا؟ سنو اخبار الاخیار شریف کے اندر شیخ محقق لکھتے ہیں، شیخ نصیر الدین محمود چراغ دہلوی دے خلیفہ صاحب لقب سی حق گو کیوں لگا پیا؟ سلطان محمد تغلق اعلان کیتا، کہندا مینوں محمد عادل آکھو، محمد انصاف والا آکھو۔ اے بزرگ اٹھ کھلوتے، فرمایا ساڈی زبان کبھی ظالم نو عادل نہیں آکھ سکتی۔ انہیں آپ چکایا، دلی دے قلعے دی دیوار تو سٹایا، تھلے کے شہید ہو گئے۔ انہاں دی قبر شریف قلعے دی دیوار نال پہ دسدی ہے، اے ڈب مرو کدھرے نظرانے نو سود نہ بنن دیا جے، اور نظرانہ ہو رہے، سود ہو رہے، نظرانہ ہو رہے، رشوت ہو رہے، نظرانہ ہوندا ہے۔ پیر جی مینوں خیر نال نواز، سود ہوندے، پیر جی تو آپ ہی بے دین بن جا۔ او پیر جی ساڈی مرضی دا بوئی جتھے کھوڑیے، پھر پیر آکھدے لے تیری سید ذاتی فیصل بو ورد دے، جے ٹاپے تے نہ بھاواں تے مینوں بھی ولی دا پتر نہ آکھی، او ٹاپے تے بھا چھڈیے۔ اوے قربان جاواں اے وقت ہی ویکھنا سی، اساں اے بھی وقت ویکھنا سی جے ولی ہوندے سن تے مہر علی ورگے آندے سن مریدا حق دسنا میرا کم ہے، حق تے چلنا تیرا کم ہے۔ جے نظرانہ دیویں تو قبول کریں گے، جے رشوت دیویں تو لعنت پاواں گے۔ رشوت کا کیا مطلب ہوتا ہے؟ حق چھپا کر مال لینا، حق چھپا کر مال لینا، مال کی وجہ سے حق چھپانا، حق چھپا کر مال لینا، مال کی وجہ سے حق چھپانا، اس کو رشوت کہتے ہیں۔ اور جے نظرانے ویکھ کے حق ہی نہیں آکھنا، جے ملا فیس مانگ کے حق ہی نہیں آکھنا، تے حاکم فرعون بن کے تے الٹا کفر دے نظام چلانے، تے پھر کی ایتھے آکھیے، تے پھر یہ گل صاف آکھنی پیندی ہے کہ اساں درمیانی امت ساں، ادھروں بھی ظلم لے بیٹھے ہیں، ادھروں بھی ظلم لے بیٹھے ہیں، اساں او درمیانی رہی نہیں۔ اللہ نے فرمایا سی او تہاڈا اعزاز ہے، تساں ہمیشہ وچکار رہنا ہے، نہ فرعون بننا ہے نہ راہب بننا ہے، او تسی محمدی صحابہ وانگو او درویش بننا ہے جڑے نبی دی شریعت دے ہمیشہ پورے رہے۔ توجہ ہے ایمان نال دس ہوئے، اگر اساں غیراں تو متاثر نہ ہوندے، اس ظلم کا شکار ہوندے کہ ایک شیخ وقت اور ایک کنجر کمینہ دونوں کی رائے برابر ہو،
دونوں کی رائے برابر ہو. ایک شیخ وقت، ایک جاہل وقت، ایک شیخ وقت، ایک نشئی، رائے برابر. اساں ظلم کتوں لے آئے؟ پھر اقبال نو آخنا ہی پیندا ہے، سچ کہہ گیا. وہ کہندا تیری حریف ہے یا رب سیاست افرنگی، تیری حریف ہے یا رب سیاست افرنگ، مگر ہے اس کے پجاری فقط امیر و رئیس. بنایا ایک ہی ابلیس آج سے تو نے، بنائے ہیں بنائے خاک سے اس نے 200,000 ابلیس. مسلمانوں سنو اور سنو، آخری گل کر کے اجازت چاہنا. بہتا دماغ تہاڈا ساڑیا ہے، میں معافی مانگنا. ہو سکتا ہے تہاڈا وقت قیمتی میرا آوارا ہے، تہاڈا وقت قیمتی میرا آوارا ہے. میں ایک کو پوچھنا، تسی کیدے عرس تے آئے ہو؟ بولو بولو. سید شہاب الدین نہرہ دے عرس تے آئے ہو؟ بولو سچی دسیا جی. تساں سید شہاب الدین نہرہ دی عقل، ضمیر، رائے اور فکر کو، یہ جتنے لوگ بیٹھے ہیں ان میں سے کس کے برابر سمجھتے ہیں؟ کسی کے برابر نہیں. سارے نہیں بولے. جیڑا آندا ہے میں بابے نہرے سرکار دے نال دا بیٹھا، وہ ہاتھ کھڑا کرے، میں او دا ہاتھ چومنا تے ہنے لکڑاں لیاونا تے ہنے کنی لیاونا. گو تے گو دا میدان. او بول دے نہیں. کیڑا تواڈے وچوں جڑا آکھے بابے نعرے دے نال دا میں؟ تسی جے مولانا نے ہاتھ کھڑا کیتا. سمجھ نہیں آئی میرے خیال میں. میں یہ آخیا بھی کیڑا جڑا دعویٰ کرے میں بابے نعرے دے نال دا. بولو بولو، کوئی ہے بابے نعرے دے نال دا؟ کوئی ہے؟ تے جیڑا آکھے میں بابے نعرے دے نال دا گستاخ ہوے گا کہ نہیں ہونا؟ تے فرض کرو بابے نعرے اج آ جان تے ووٹاں وچ اساں سارے ہی نال دے، کافر بھی نال دے. نہیں کی ہویا؟ نہیں کی ہویا؟ کیتی بیٹھے جے نہیں کھالی ہیں. نہ تساں ولی چھڈیا، نہ تساں نبی چھڈیا، نہ کسے نوں چھڈیا. مغرب دا ایسا استرا چلیا، مغرب دا ایسا استرا چلیا انہیں سارے دی ٹینڈ کر کے ماری. ٹینڈ کدی ریونڈ وچ مشہور ہوندی سی، ہن ہر پاسے ایسی ٹینڈ چلی، ایسا استرا وگیا ککھ نہیں بچیا. آج بھی تمیز کر، اج بھی تمیز کر، اج بھی تمیز کر. لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ. آج جہنمی جنتی برابر نہیں ہوتے. دعا کرو انہاں پیاریاں دا صدقہ اللہ انہاں دے پیچھے چلاوے تے سانو. بس وقت کوئی نہیں، میں سفر کرنا ہے میں بہت لمبا. انہاں ہی الفاظ دوتے معذرت نال دل نازک بڑے نے، دل اج کل نازک بڑے نے. سچی گل تو ٹوٹ جاندے نے. سچی گل دے پھول دی پتی تو، سچی گل دے پھول دی پتی تو اج دے نازک دل ٹوٹ بڑے جاندے نے. اس واسطے میں معافی مانگنا. خدا کرے یہو جہ ٹوٹے دلاں واسطے کوئی پتھر آن، کیونکہ پھلاں دا جہان کوئی نہ. آخر دعوانا الحمدللہ.